ہاں جی زمیندارا، کی ہو رہیا اے؟ پانی۔ پانی لائے ہوئے نیں۔ لگ رہی اے۔ ایہہ پیٹراں دی آواز تے پانی تے ایہہ فصل کیہڑی اے نیں؟ دھان۔ دھان نوں لایا ہویا جی۔ ہاں۔ تے روزانہ پانی لاونا پیندا؟ روزانہ۔ اچھا اچھا، سویرے سویرے اٹھے تے بس ایہنوں سلام کرن آ گئے۔ ہور۔ چلا تے بہہ گئے۔ بہہ گئے آرام نال۔ تے 1 کلہ کتنے گھنٹے چل جاندا اے؟ ایہہ 1 کلے چ چل جاندا اے کوئی 3 گھنٹے، 4۔ 3-4 گھنٹے۔ ہاں۔ ہک جیہڑا اے اپنا ٹیوب ویل the پانی۔ ہاں، ہک۔ ایہہ تے فیر چنگی ڈیوٹی۔ چنگی۔ فصلاں تہاڈیاں سوہنیاں کھڑیاں نیں جی، ماشاءاللہ۔ ایہہ کتنے دناں دی فصل ہوندی؟ ایہہ 70 دن دی۔ ایہہ جیہڑا ہائی بریڈ اے، نواں بی اے؟ ہاں، ایہہ اوہ اے۔ 70 دن دی۔ اچھا اچھا۔ ایہہ سامنے والی فصل اندازاً کنے دن دی ہوئے گی؟ ایہہ اندازاً ہو گئی 25 کو دن۔ 25 کو دن دی ہو گئی۔ ٹھیک اے، ٹھیک۔ تے پانی کتنے دن ایتھے تے کھڑا رکھی دا ہوندا؟ ایہدے تقریباً ایہدے پکدیاں تک تاں پانی ایندا ہوندا اے۔ ہاں، مطلب پانی دی اوہ آرام نہیں اے۔ ہاں۔ 60-70 دن پانی لازمی لگے گا جی ایہناں نوں۔ اور ایہہ سامنے وی تہانوں ٹیوب ویل چلے ہوئے نظر آ رہے نیں۔ ایس سائیڈ تے وی ایہی کم اے، چار چفیرے جتھوں ویکھو گے ایہی اے۔ جتھے تک نظر جاندی اے، اوتھے تک فصلاں ہی فصلاں۔ پیٹر ہی نظر آن گے۔ پیٹر ہی نظر آن گے۔ اور سورج تقریباً نکلے نوں کوئی گھنٹہ تے نہیں ہویا جی۔ ساڈے کول ایس ویلے سویر دے کوئی 6:45 the time اے۔ ہاں جی، تسی کی کر رہے او؟ کھالا کھال رہے او؟ ایہدے نال پانی صحیح لگدا اے فیر؟ اچھا اچھا اچھا۔ ایہہ ہن جی سویر دیاں ایکٹیویٹیز ایتھے کہ زمینداراں the life کس طریقے دی ہوندی۔ اک اوہ شاید ایتھے میرا کیمرہ تہانوں دکھا پاوے، اک زمیندار سامنے آیا اے۔ اس نے ہن سویرے توں لے کے تے کوئی دوپہر تک، ایہہ زمیندار جو میں تہانوں دکھا رہیا سامنے کھڑے نیں، ایہناں نے ایہناں چوں گند صاف کرنا اے۔ گند صاف کرن دا سپرے وی ہوندا اے، لیکن سپرے دے نال فیر ایہناں دی ہوندی کہ دھان the growth جیہڑی اے اوہ رک جاندی۔ اس لئی فیر زمیندار اوہنوں خود ہی وچوں صاف کردے نیں اور اوہ جو اوہدے وچوں ہوندا اے، اس نوں چارے دے طور تے استعمال کر لیندے نیں۔ ایہہ ہے پنڈ دی زندگی، جدھر دیکھیے سبزہ ہی سبزہ اور جاگدی ہوئی زندگی۔ نیند ایتھے ہوندی اے سویر دیاں اذاناں تک۔ سویر دیاں اذاناں توں بعد فیر ایتھے اگر اسی دیکھیے کوئی بندہ ستا ہویا تے اس نوں فیر ایتھے منحوس سدیا جاندا اے کہ خاص کر جدوں دن نکل آوے، اس ٹائم کوئی ستا ہویا تے اوہنوں تے بہت برا سمجھیا جاندا اے۔ ایتھوں دی زندگی بہت جلدی شروع ہوندی اے تے جیویں ہی شام ہوندی اے، تقریباً اگر اسی عشاء دیاں اذاناں دی گل کریے تے عشاء دیاں اذاناں اے، لوک ایتھے سونا شروع کر دیندے نیں۔ شہراں توں انٹائرلی ڈفرنٹ لائف ایتھوں دی ہوندی اے۔ اور ایہہ صرف ایہہ نہیں کہ فصل دی ایتھے اک لوکاں نوں ہے ذمہ داری، نال نال لوکاں نے جانور وی پالے ہوندے نیں اور فیر اوہناں دی اس توں بعد فصل دے نال نال اوہدے تے وی ٹائم دینا ہوئے گا۔ نیڑوں ہو کے تہانوں دھان دکھا دئیے کہ کس طریقے دا ایس ٹائم بن چکا۔ ایہہ پچھے چھوٹی جیہی وستی فصلاں دے وچ گھری ہوئی۔ لو وی مترو، دیو اجازت، اسے طریقے دی کسے ہور ویڈیو دے نال چھیتی ہی ملدے آں۔ رب راکھا۔